اب میں نظم کے لیے دعوت دیتا ہوں بھائی بلال صاحب کے فرزند عبد الوہاب کو کہ وہ بیٹا آئے اور اپنی مخصوص انداز میں نظم پیش کرے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قرآن دلاں تے زنگ اتارے، قرآن دلاں تے زنگ اتارے، ڈب دے ہو اے بیڑ تارے، نال تینو آزاں مارے، نال تینو آزاں مارے، نہیں لوٹاں کدھرے جان دیاں، گلاں جے رب نال کرنیاں نے، آیتاں پڑھ لو قرآن دیاں۔ حشر دہاڑے حافظانو، حشر دہاڑے حافظانو، رب نے وکھرا تاج دینا ہے، جنتاں وچ کاریاں نو، رب نے وکھرا راج دینا ہے، پڑھتے جاؤ چڑھتے جاؤ، پڑھتے جاؤ چڑھتے جاؤ، لٹو رحمتاں رحمان دیاں، گلاں جے رب نال کرنیاں نے، آیتاں پڑھ لو قرآن دیاں۔ السلام علیکم۔